السلام علیکم ویورز، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ امید کردا سب خوش ہووو گے، تندرست ہووو گے۔ تے اج مولوی صاحب اپنے نال آ جی، اللہ کیتا نکل چلے آں۔ ایہہ سدھا ہی چلیے؟ نہیں، نہیں۔ یار، اوہ صحیح نہیں راہ، آپاں ایدھر سدھی نکل چلیے یار، اوہ موڑنی گڈی نہیں میرے کول۔ اچھا جی، اچانک کوئی بیٹھیاں بیٹھیاں کوئی شیڈول بنیا ہیگا بئی ٹریکٹر کھڑوتا کوئی، سانوں ایہہ وی نہیں پتا وی ہے کیہڑا وا۔ کم بس ساڈے ایداں دے ای آ، 240 آ، 60 آ، 85 آ، ایہہ نہیں پتا، ماڈل the کوئی پتا نہیں کیہڑا وا۔ تے چلے آں لین واسطے اس نوں جی، اللہ خیر کرے گا۔ تے ماردے آں سودا چل کے اوہدا، جو وی سین بنیا اے۔ اک بندے دا راہ دے وچ انتظار وی کرنا پینا، اوہنوں وی لینا نال۔ استاد مستری الیاس سینئر ساڈے جیہڑے اگے ایتھوں دے نبے موڑ دے جی، اوہنوں لے کے جانا نال ایتھوں۔ تے جو وی سین بنیا تہاڈے نال شیئر کردے آں جی۔ بارش پئی آ، آہ چکڑ ای آ ساڈا ایتھے جان نہیں چھڈدا۔ پکی بندی پئی سیگی تے کھوتا پیا سارا کھوہ چ لمکیا۔ ایہہ بارش پئی نوں کنے دن ہو چلے؟ 8 دن ہو گئے۔ 8 دن، چلو 6 کو دن میکسیمم ہو چلے۔ تے آہ اینا کو ٹوٹا پٹیا جیہڑا نا، ایہنے پونا جینا حرام کر دتا بندیاں دا۔ تے بن جاندی تے پراں چنڈ چھڈدی، اتوں الیکشن دا رولا پے گیا۔ اوہ دال لگدا گل دی نظر سانوں نہیں آؤندی پئی۔ باقی چلدے آں، جو وی سین بنیا تہاڈے نال شیئر کراں گے۔ اللہ خیر کرے جی۔ آہ رکشہ جیہا وی نا، ایسی کوئی گندی جیہی سواری اے یار۔ کراہ جیہی گھمائی ٹریا آؤندا، کدے ایدھر کر لیندا، کدے ایدھر، لنگھن نہیں ٹپن دیندا۔ رکشیاں والے بہت رش پے۔ آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا، توں کاہلا نہ پے یار۔ ایہہ جی سٹور اپنا وٹو برادرز۔ والد صاحب بیٹھے دکان تے جی۔ تے ساڈے جیہڑا ذمے لگیا کم اسیں کردے آں اوہ۔ یار، ایہدی LCD نوں پتا نہیں کی ہو گیا، چلدی بند ہو گئی یار لطیف۔ گڈی کھڑی تے میں ای کیتی آ، باہر نکلے چلدی کوئی شے نہیں گی پئی۔ تیرے شکار نے تیرے دی کڈا تتا۔ چلاؤنا 250 روپیہ گھنٹے دا وا۔ لیزر تے چلاؤنا، ٹریکٹر نے ڈیزل دا کھانا ای کھانا، اتوں مہنگا بہت آ۔ گل نہیں بندی کسے پاسے وی۔ زمیندار دی آپدی بس نہیں پئی ہے۔ بھٹی دا دہاڑا اک مٹی چکی اے۔ تے کہندا، یار، تیری مہربانی اے، گھنٹے 3 لگنے آ۔ تے میں کہیا توں 84 چوک اسیں پہنچ گئے تے بندے دے انتظار چ آں تے اجے تک آیا نہیں۔ ایتھے کوئی بندہ آ، کوئی ہور نوں، دوست اپنے نوں ملنا جے، اگر اوہدا پتا کردے آں، جے مل گیا تے اوہ۔ آہ دکان تاں آہ ہیگی آ ایتھے یار، مینوں شک پیندی بیٹھا وی ایتھے ای آ۔ ویٹ کر رہے سی، استاد ہوری آ گئے، گڈی چ بہا لیا تے ہن چلدے آں آپاں آپدی مقصودِ منزل والی طرف رواں دواں ہونے آں جی۔ تے ویکھدے آں جیہڑا کوئی سین بندا جی، جو وی کوئی گل بات ہوئی تہاڈے نال شیئر اسیں لازمی کراں گے جی۔ استاد ہوری کوئی سٹوری سنا رہے جی، دسیو ٹریکٹر دی کی گل سی کر رہے سی کہ 99 ماڈل میسی۔ 99 ماڈل میسی دس رہیا جی، تے 15 لکھ روپے دے وچ بندے نے لیا جی۔ حاصل پور لے کے اقبال نگر۔ اقبال نگر کھڑوتا سی ٹریکٹر تے حاصل پور دے بندے لے کے گئے جی۔ کنے گھنٹے چل؟ 300 گھنٹہ چلے؟ 350۔ 350 گھنٹہ چلیا جی۔ ہن پتا نہیں گل کدھر نوں گئی۔ کھلوتا رہیا نا۔ کھڑوتا رہیا، جنا وی کھڑوتا رہیا جی۔ لوکاں نے بتھیرے سنبھال سنبھال کے رکھے آ ٹریکٹر، جنہاں کول کم کوئی نہیں ہیگا، فیر ایویں دی تھاں تے آ کے بینیفٹ اپنا چک جاندے۔ بہت پیسے یار، ویسے 15 لکھ روپیہ۔ بہت۔ 15 یار، ٹریکٹراں دے ریٹ ہو وی بہت گئے بھائی۔ تے جے اگر اوہ اپنا ماڈل نوں ویکھیا جاوے یا نویں نوں ویکھیا جاوے تے فیر اوہ تھوڑے پیسیاں دا وکیا۔ 98 ماڈل ٹریکٹر کھڑا، اوہدا 10 لکھ روپیہ منگیا۔ اوتھے کھڑا، بہت سوہنا ٹریکٹر۔ اچھا۔ کی ہویا؟ ایکسیڈنٹ ہو گیا؟ پتا نہیں، گڈی خراب ہوئی۔ میں نا گڈی خراب آ یار، توں نواں مولوی چھڈ دتا، آپس وچ ٹکر لائی کھڑوتی۔ ایکسل ٹٹا ہونا میرے خیال گڈی دا۔ ایکسل اکسل اے یا کوئی ریڈی ایٹر وغیرہ کوئی شاید لیک اے؟ پرلا ٹائر کھلیا تھلے۔ ایکسل۔ ایکسل نے کم پیا پھردا گڈی دے۔ گھوڑے، گھوڑے۔ گھوڑے لدے ہوئے وچ۔ لو جی، ایہہ وچ پلاٹ اک کوئی آیا کنک دا تے بالکل تیار ہویا کھڑوتا۔ باقی ساڈے ول تاں ساریاں جیہڑیاں اوہ کنکاں ہریاں۔ ہریاں ای کھڑوتیاں جی۔ اجے تک 15 دن سانوں نیڑے نہیں جان دیندیاں، جلدی توں جلدی وی لے۔ اتوں موسم دسی جاندے بارش دا، اتوں بارش دسی جاندے، محکمہ موسمیات والے بار بار تراہ کڈھی جاندے بندیاں دا، زمیندار منجیاں ملی پئے سارے۔ تے کنکاں آئیاں۔ کنکاں آئیاں کھڑوتیاں اتوں۔ تے باہر یار نا فوٹو آئی جاندے بھائی، تڑا تڑ جیہڑی کوئی ژالہ باری ہوئی جاندی، عین پئی جاندی آ۔ بھئی اللہ معاف کرے یار۔ مکیاں ویکھیاں لوکاں دیاں، کنکاں ویکھیاں۔ میں ویکھی ویڈیو کہ سٹے توڑدے آ نے جیہڑی سٹے بھائی، ایداں ای کوئی شک نہیں۔ پتہ نہیں کیہڑا علاقہ سی یار۔ اپنے وی دسی جاندے بہت نا موسم خراب دا۔ تھوڑی جیہی بارش ہو گئی تے بندیاں دی تے پوزیشن غلط ہو گئی ہیگی۔ جنی اوہناں لوکاں دی آئی اے، اوہناں نال بارش پئی اے، اوہناں دا کی بندا ہیگا؟ بڑیاں بارشاں ہوئیاں۔ ادھر ایتھے تاں اپنے تھوڑی پئی آ، اوتھے بہت بارش ہوئی۔ آ لیہ ول تے راجن پور والی سائیڈ تے یار بہت بارش پیندی پئی ہیگی، تاں عین بہت پئی جاندی سکی۔ اللہ معاف۔ کلی ڈگدی شروع ای اوہ ہوندی ہیگی اے۔ اللہ معاف۔ اپنے وی نہیں، ایتھے نبے موڑ تے نہیں اینی عین پئی اے، تاں 25 چک تے پراں 96۔ 96 پئی اے۔ 96 دسی نا، تے مقبول بیٹھا سیگا میرے کول، اوہ کہندا سی یار ساڈے تے بھائی پہلاں آئی کلی اوہ آ، شروع ای عین ہوئی آ۔ نبے موڑ تے کوئی نہیں، اللہ خیر کرے۔ نہیں، ایویں ہلکے جیہے پہلاں آئے ماڑے جیہے چھوٹے چھوٹے، تے فوراً اوہ رک گیا کتے۔ اللہ پاک بچاوے۔ کہ نکل جے، آپ ای بھر لین گے۔ ہاں۔ چلو اللہ خیر کرے، آ جانا وا بندے نے، آ جائے گا۔ میں اوہنوں ڈوگر نوں پچھدا، توں آپدا چاہ پی کے ہمت نال چل جے۔ ٹھیک ہے جی۔ کوئی ریتا کوئی چنگی نکل آئی اوتھے؟ ہاں جی، جتھے اسیں بوگی ماری نا، اوتھے 5 فٹ مٹی آ گئی بھین چ۔ اوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ تے ریت تھلے چنگی سی۔ مٹی نے کم خراب کر۔ ایہہ کماداں اڈے تے کھڑا ٹریکٹر۔ کماداں اڈے تے ای سی نہیں۔ آٹا فری لبھدا ہیگا، فری کاہدا لگدا وی بندے ذلیل آ، لائناں دیکھ لے کیویں لگیاں کھڑوتیاں، بے دھڑک ہو گئے ایتھے۔ بہت لائن، بہت رش۔ آ سارا آدم آٹے والا ای کھڑوتا، فری آٹا لیندا، پتہ نہیں پیسے نال لیندا، ایہہ نہیں سمجھ لگدی وی ہن۔ مینوں تے فری لگدا، جیہڑے نے۔ فری۔ ویکھو اس ملک دا یار حال۔ بندے مری دسی نہیں جاندے کہ ملتان بندہ بابا کوئی مر گیا۔ بابا، کل میں ویکھی اک ویڈیو۔ اوہ وی ویکھی، اک ہڑپے دسی جاندے کوئی مائی کہ پتہ نہیں بندہ اوتھے وی کوئی آٹے دے واسطے ای اوہدا کھوتا کھوہ چ لمک گیا۔ اوہ خانیوال دے مرے، اوہناں دے نہیں آئی؟ میرے ول تاں کوئی نہیں آئی جی، کہ مینوں تے جنی کو پتہ گل، میں تاں اونی کو کر سکدا۔ خانیوال دو مر گئے۔ مولوی چک دے کم۔ ہاں۔ نہیں، نہیں، چک نہیں بھائی، اوتھے حالات ای ایہہ۔ اچھا۔ بہت حالات تنگ ہو گئے۔ سکیاں نوں فائر مار کے مارتا کسے نے۔ ایتھے کو جے کتے آپاں رکنا جی۔ دکان کاہدی ہے بندے دی؟ دکان آ، بندہ باہر ای بیٹھا مینوں لگدا، دیکھاں۔ ہاں۔ کیہڑا؟ اوہ جتھے بڑھی جاندی۔ سارے بیٹھے بندے تے باہر۔ اوہ ایتھے کتے آپاں رکنا۔ اوہ اگے بندہ کرسی تے ہلیا اک واری گڈی ویکھ کے۔ ہیں؟ ہاں، ہاں۔ گڈی ویکھ کے۔ اوہ سمجھ لگ گئی اوہنوں۔ پتہ لگ گیا۔ تے پہنچیا ٹریکٹر ساڈے کول جی۔ ایہہ کوئی نویں تھیوری ایہدے چ استعمال ہوئی ہوئی ہے۔ پچھلے وی بھنے، پچھلے نوں تے کھول چڑھیا ہویا ہے۔ لو وی دوستو، اسیں نکل پئے واپس ایتھوں جی۔ کم ساڈا نہیں ہویا۔ کم ساڈا نہیں ہویا تے اوہ کم وی تسیں کنڈیشن ویکھ ای لئی ہونی ایہدے وچ وی کم وی بہت تھکیا تھکیا جیہا پیا سیگا۔ ادھر آٹے والیاں دی وی ادھر حال ہل پئی، کدے کدے لین ادھر بنا تے کدے اج لین ادھر بنا تے اج ادھر بنا۔ تے آٹے والیاں دی مار دھاڑ پئی پئی آ۔ ٹریکٹر تھکیا کافی زیادہ سی، اسیں موشن ای کوئی نہیں پھڑیا۔ موشن۔ اوہ چلن نہ، اوہدے کوئی ٹائر آ جناب، نہ اوہدا کوئی اپنا بلاک، تھانوں کی پاٹیا؟ چیمبر۔ چیمبر وی اوہدا جناب مینوں تڑکیا ہویا سارا۔ واٹر باڈی اوہ لگی گئی اوہدی، نہ اوہدے نال ویٹ آ، اگلے پاسوں جتھے بمپر لگنا، اوہ نٹ وی اوہدے جیہڑے سٹڈ، اوہ وی نہیں لگدے اوہدے وچ پیا اوتھے۔ تے لنکاں the condition اوہ وی ختم آ وچوں، پچھلی گیج کوئی نہیں ہیگی، تیل والی، پتہ نہیں تے کوئی گھٹ اوہناں نے چھڈیا وی آ کہ کوئی نہیں۔ اوہ کہی جاندے آ وی پل بنھی جاندے اوتھے وی لے جاؤ گے تسیں یاد کرو گے، لے جاؤ گے تسیں یاد کرو گے۔ اوہ ٹائراں دی اوہناں نے وکھری حساب کتاب اوتھے بنایا وی اوہ کھول جیہا اتے چاڑھیا، اوہدے نال زور لواؤندے ٹریکٹراں دا اوہدے۔ پتہ نہیں کی کردے خان صاحب اوتھے۔ تے سودا نہیں بنیا، فیر واپسی جا رہے آں۔ اوہ 88 ماڈل سیگا جی، 88 ماڈل ٹریکٹر سیگا۔ ہاں جی، پکا 88۔ پکا 88 کاغذ اوہدے چیک چُک دے کیتے اوہدے۔ آہ کی پائی کھلوتے کم ایتھے؟ ایہہ ہیں؟ نہیں، این کری، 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 ماڑا جیہا روکیے۔ ایہناں نوں پتہ، پچھن دسن والا ہووے وی ایہہ کدھر پائی کھلوتے ایہنوں؟ ہوراں۔ ہیں؟ چل میں اتر گیا۔ نام دینا چاہیدا، نام۔ نہیں۔ آہ نواں وچ سین ویکھ لو پیا کھلوتا جی۔ بندی جڑدی نہیں کوئی گل، کتھے ٹریکٹر لاہ چھڈیا گیا نے۔ ساڈے جان توں بعد بارش تے ہو چکی آ تے موسم فیر اتوں فل بارش دا بنیا کھلوتا۔ پتہ نہیں اوہ پراں اودھرلی سائیڈ دا اپنے والے پاسے جیہڑا نا اوہ تاں بچ بچا ہو گئی بارش توں۔ ایتھے کو اسیں پہنچے، بارش جیہڑی ایتھے شروع ہو گئی تے پچھے سارے پاسے کوئی نہیں سی ہیگی۔ آہ چھٹاں چھُٹاں ڈگن لگ پئیاں ایتھے۔ ہن ویکھو کی سین بندا ہیگا۔ بدل بُدل تسیں ویکھ سکدے بہت اٹھے کھڑوتے۔ پاسے آسے خبراں رپورٹاں سانوں پہنچیاں نہیں موبائلاں تے، کتے عین پئی جاندی، کتے بارش بہت آ۔ ویکھو ہن اپنے ایتھے کی بندا اے۔ بدل بڑا چڑھیا کھلوتا جی۔ آہ بارش دا وی سین تہاڈے سامنے بنیا کھلوتا، ویکھ، چیک کر سکدے۔ ویکھی بہت تیز آ بئی، موٹر سائیکل والا بھج گیا وچارا جی۔ بارش ہے وی واہوا ہی کم پیا کھلوتا ہیگا۔ بھاویں عین پین لگ پئی یار۔ 10 بندہ پئی ہے کہندا۔ اپنی وی مینوں لگدا آواز بڑی آؤن لگ پئی، اللہ ہی خیر کرے۔ بارش تیز ہے۔ بارش تیز آ۔ میں نا، جیہڑی آواز آ عین دی ہے یار۔ نہیں، نہیں۔ بارش۔ اور پکی تے دس پینی سی کوئی نہ کوئی شے ہر۔ ہن تے اوہدے کہن دے اندر وی ہیگی کوئی شے۔ آہو، اندر، آہو۔ آہ پتہ نہیں گڈی والا کی کہندا، ٹورنی نہیں گی ایہنے گا۔ بدل دا جڑے کھلوتے چنگے۔ اوہ فصل پکی کھڑی ہے۔ آہ گڈی اپنے والی تاں نہیں جاندی وی اگے۔ 70 87 آ رہی گڈی۔ لے وی آہ لائٹاں بالی پھردا بندہ۔ ہنیرا ہویا۔ ایتھے اسیں چھڈنا مولوی صاحب نوں، ایتھوں لینا بزرگاں نال۔ ہاں۔ ایہہ کیہڑی ہے، کنہاں دی؟ صادق دی آ، صادق دی پائی ایہدے وچ۔ اچھا، مولوی دی، مولوی دی کیا؟ ایتھے اوہدی بجلی کوئی نہیں میں نا۔ بجلی کوئی نہیں ہوئی۔ کمپنی پانی نیاں چ تیریاں چ پئی جاندا پرنالے سارے، اک پتہ کر اوتھے جا کے۔ کیہڑیاں نیاں چ پانی پئی؟ میں کولوں لنگھیا گڈی دے ہن تے پرنالے سارے چلی جاندے اودھر نوں۔ امان نال پتہ کر پترا اٹھ کے، اوہ نہ ہووے آنڈھی گوانڈھیاں والا کیس بھگتے سویرے۔ ہاں۔ آہو۔ لو جی، ایتھے پہنچے آں، آہ سین بنیا پیا ایتھوں دا پمپ دا وی۔ عوام ساری تھلے رہ گئی، اگے این رکی سیگی تے ہن فیر کم شروع ہویا پیا۔ ایہہ سارا عالم رکیا پیا تے اینڈ فیر شروع ہو گیا۔ اللہ ہی خیر کرے کی بندا۔ Okay, thanks you for watching.